سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم جدو تشریف لے آئے اپنے اس لشکر دے نال، کفار مکہ اس میدان بدر وچ اسلامی لشکر تو پہلے ہی کفار پہنچ چکے سن، اور انہوں نے پانی دے چشمیاں تے قبضہ کر لیا سی، اور میدان میں جو اچھی جگہ سی، مضبوط زمین سی، اس جگہ نو بھی قبضے وچ لے لیا، اور مسلمان بعد وچ پہنچے انہوں پڑاؤ واسطے جو جگہ ملی وہ ریتلی سی جس تے پیر جمدے نہیں سن۔ حضور علیہ الصلوۃ والسلام دی انٹیلیجنس، یعنی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، حضرت زبیر رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ ایک قریش دے دو غلاماں نو پکڑ لیا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ایک غلام کو پوچھا کہ اے دس کہ قریش دی تعداد کتنی ہے؟ اس نے کہا جی مینوں پتہ نہیں، صحیح تعداد دا مینوں نہیں پتہ۔ آپ نے فرمایا اچھا کفار دے لشکر واسطے روزانہ کتنے اٹھ ذبح کیتے جاندے؟ اس غلام نے کہا ایک دن 9 اٹھ ذبح کیتے جاندے نے، دوسرے دن 10 اٹھ ذبح کیتے جاندے نے۔ سرکار نے فرمایا دشمن دی تعداد 900 اور 1000 دے درمیان ہے، ایک دن 9 اٹھ ذبح کیتے جاندے نے، دوسرے دن 10 اٹھ۔ آپ نے فرمایا دشمن دی تعداد 900 اور 1000 دے درمیان ہے، یعنی تقریباً 950 کفار نے۔ شیطان نے مسلمانوں دے دلوں وچ وسوسہ پایا، شیطان تے وسوسہ پاندا ہے نا، شیطانی وسوسہ آ جانا اے ایمان دے پختہ ہون دی علامت ہے۔ ایک صحابی نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم برے وسوسے آندے نے، فرمایا اور صحابی نے کہا اتنے برے وسوسے آندے نے کہ انہاں نو بیان کرنا، زبان تے لیانا، میں سمجھنا کہ انہاں وسوسیاں نو زبان دینا اس تو بہتر ہے کہ زبان دے اوتے میں انگارہ رکھ لوں۔ حضور نے فرمایا کیا واقعی اس قدر وسوسے آندے نے، اتنے خطرناک وسوسے؟ جی حضور۔ اور میں مبارک ہوئے اے تیرے ایمان دے پختہ ہون دی نشانی۔ ایک دفعہ ایک یہودی نے کہ مسلمانوں نو تانا ماریا کہ مسلمانوں تسی نماز پڑھتے ہو، تہاڈی نماز دے وچ تانوں وسوسے آندے نے، اسی یہودی نماز پڑھنے ہاں، ساڈی نماز دے وچ وسوسہ نہیں آندا، لہذا ساڈی نماز تہاڈی نماز نالوں کامل ہے۔ اس مسلمان صحابی نے حضور دی بارگاہ وچ شکایت کی تھی کہ مینا دیتا ہے، تانا ماریا یہودی نے کہ تہاڈی نماز وچ وسوسے نے، ساڈی نماز ہوئی کوئی نہیں، تو ساڈی نماز چنگی ہوئی نا، بہتر ہوئی، کامل ہوئی تہاڈی نماز نہ۔ حضور علیہ الصلوۃ والسلام نے اس یہودی نے بلایا، آپ نے فرمایا اے دس کہ اگر 2 مکان ہون، ایک مکان سامان دے نال بھریا ہوئے تے ایک مکان خالی ہوئے، تے چور کس مکان نو سن لائے گا؟ چوری کدھر کرن واسطے کدھر جائے گا؟ بھرے ہوئے مکان وچ جائے گا یا خالی مکان میں؟ یہودی نے کہا اس نے خالی مکان وچ جا کے کی لینا ہے، ظاہر ہے بھرے مکان نو یا سن لائے گا نا۔ حضور نے فرمایا مسلمان دے کول نور ایمان ہے، سامان دے وچوں سب تو قیمتی سامان تے ایمان ہے نا، متاع ایمان مسلمان دے کول ہے، یہودی کول نہیں۔ لہذا جس ویلے مسلمان نماز پڑھے گا تے ایمان تے ڈاکہ مارن واسطے، چوری کرن واسطے شیطان نے ادھر ہی آنا ہے تے آ کے وسوسے پانے نا۔ جیڑا دل ہے ہی ایمان تو خالی، ہوں گی نماز وچ جا کے انہیں وسوسے کی پانے؟ تو فی نفس ہی جو وسوسہ ہے بری شے نہیں، لیکن خطرناک ضرور ہے۔
اس لیے کہ جے وسوسہ جم گیا اور بندے نو اپنے وسوسے دے اوتے یقین ہون لگ پیا تو پھر ایمان جان دا خطرہ ہے۔ ساری ڈیوٹی یہ ہے کہ وسوسہ آوے جھٹک دیو، آوے جھٹک دیو۔ اللہ تعالیٰ کو لا حول ولا قوت الا باللہ العلی العظیم، یہ اعوذ باللہ من الشیطان الرجیم پڑھ کے مدد طلب کیتی جائے، لیکن وسوسہ آنا یہ برا نہیں ہے، بلکہ یہ ایمان دے کامل ہون دی نشانی۔ جتنا بڑا وسوسہ اتنا ہی ایمان کامل ہے، لیکن اس حضور نے فرمایا کہ جب تک وسوسے تے عمل نہیں کرے گا میرا امتی جب تک وسوسے تے عمل نہیں کرے گا یا وسوسہ لوگاں نو بیان نہیں کرے گا، انہوں زبان تے نہیں لائے گا، اونی دیر تک میرے امتی نو اس دا وسوسہ معاف ہے۔ وسوسہ جتنا بھی خطرناک ہوئے، جب تک اس وسوسے تے عمل نہیں کرے گا یا اس نو زبان تے نہیں لائے گا، بیان نہیں کرے گا، فرمایا میرے امتی دا اے وسوسہ اس نو معاف ہے۔ تو شیطان نے میدان بدر وچ وسوسہ پیدا کیتا اور مجاہدین نو اے وسوسے پیدا ہوندے نہیں۔ مجاہدین دا حوصلہ پست کرنے واسطے شیطان دل وچ خیال پیدا کردا ہے کہ تو جہاد واسطے تے آ گیا ہے، پچھوں تیرا گھر کلا ہے، تیرے بیوی بچے کلے نہیں، انہاں دے روزگار دا پچھوں کی بندا ہوئے گا، وہ کھاندے پیندے کتھوں ہون گے، پھر عدم تحفظ دا شکار نے تو ادھر آ گیا جنگ لڑن واسطے، پچھوں انہاں دی حفاظت کرن والا کون ہے؟ یہ مجاہدین نو شیطان وسوسے دیواندا ہے۔ صحابہ کرام جو بدر دی لڑائی لڑن واسطے میدان بدر وچ موجود نے، انہاں دے دل وچ شیطان نے وسوسہ پایا کہ اے مسلمانوں، تہاڈا خیال یہ ہے کہ تسی حق تے ہو، تہاڈا دین سچا ہے، تہاڈا خیال ہے کہ تسی حق تے ہو تے تسی اللہ دے پیارے ہو، حالانکہ پانی اتے تے دشمن دا قبضہ ہے، تہاڈے کول تے طہارت کرن واسطے غسل کرن واسطے پانی کوئی نہیں، پانی ہے تے تہاڈے دشمن دے کول ہے، پھر کیویں تسی امید کر سکتے ہو کہ تسی اللہ دے پیارے ہو اور اس جنگ دے وچ تسی غالب آ جاؤ گے، تسی جت جاؤ گے؟ پانی تک تا تہاڈے کول نہیں، دشمن نو یہ سہولت دستیاب ہے، تہاڈے کول کوئی نہیں، چنگے تسی اللہ دے پیارے ہو۔ یہ شیطان نے مسلماناں دے دل وچ وسوسہ پایا، رب تعالیٰ نے اس وسوسے نو دور کرن دا انتظام کر دیتا کہ بارش برسائی۔ اچھا، مسلماناں نو پڑاؤ واسطے ریتلی جگہ ملی سی جتھے ٹرن واسطے پیر دھس جاندے سن، ریت وچ صحیح ٹریا نہیں جاندا سی، تے مضبوط زمین، پکی زمین کفار نے اپنے قبضے وچ کر لی سی۔ جس ویلے بارش برسی، پانی دا انتظام ہو گیا، پین دا بھی انتظام ہو گیا، نہان دا بھی انتظام ہو گیا، تے ریت دے اوتے جدو بارش برسی تے ریت جڑ گئی، اون دے اوتے چلنا پھرنا آسان ہو گیا، تے کفار دے کول جو مضبوط زمین سی، پکی زمین سی، اوتھے بارش ہوئی تے اوتھے چکڑ ہو گیا، اوتھے پھسلن پیدا ہو گئی اور مسلمان آرام دے نال آ جا رہے سن، انہاں دی ریت پکی ہو گئی، جڑ گئی۔ چنانچہ جو یہ شیطان نے وسوسہ پیدا کیتا سی، اللہ تعالیٰ دی اس نعمت دی وجہ تو جو پانی برسیا، یہ وسوسہ چلا گیا۔ رب تعالیٰ نے قرآن حکیم دے وچ بیان فرمایا ہے، اللہ نے فرمایا اذ یغشیکم النعاس امنۃ منہ، یہ بھی رب نے انعام فرمایا کہ مسلمانوں تے نیند طاری کر دیتی، ورنہ کافر سامنے ہوئے، دشمن سامنے ہوئے، جنگ دا سین ہوئے، جان دا خطرہ ہوئے تے نیندرا کدوں آ گیا؟ نیندرا اڑ جاندیاں نے، لیکن اللہ تعالیٰ نے مجاہدین اسلام دے ہوتے اس قدر نیند دی چادر اڑائی کہ مجاہدین دے ہتھاں وچوں تلواراں ڈگ ڈگ جاندیاں سن، اتنی نیند دا غلبہ سی، انتہائی سکون اور اطمینان نازل فرما دیتا۔ اللہ فرماندا اذ یغشیکم النعاس امنۃ منہ، اس وقت نو یاد کرو جدو اللہ تعالیٰ نے لوگاں دے اوتے امن دی چادر اڑا دیتی۔ وَيُنَزِّلُ مِنَ السَّمَاءِ مَاءً لِيُطَهِّرَكُمْ بِهِ، اور آسمان تو پانی اتاریا
تاکہ وہ تانوں اس پانی دے ذریعے پاک کر دے وے وَيُذْهِبَ عَنْكُمْ رِجْزَ الشَّيْطَانِ، اور وسوسہ جڑا آیا سی فرمایا شیطان دی پلیدی جو وسوسے دی صورت میں دلاں وچ پیدا ہوئی سی رب نے چاہیا کہ اس نو ختم کر دے وے والے یربط علی قلوبکم، اور تواڈے دلاں نو مضبوط کر دے وے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے لئی اس میدان بدر دے وچ ایک سائبان لگا دیتا گیا، اور حضور دے یار غار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ننگی تلوار لے کے سائبان دے سامنے پہرا دین لئی موجود نے۔ جنگ تو ایک دن پہلے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ساری رات اللہ تعالیٰ دی عبادت اور دعا وچ مصروف رہے۔ فجر دی نماز دے بعد حضور علیہ الصلوۃ والسلام نے مجاہدین دے سامنے جہاد دے موضوع تو واض فرمایا، اور پھر صفاں درست کیتیاں۔ ایک دن پہلے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بدر دے میدان وچ نشان لگا کے دس دیتا سی کہ اس جگہ تے فلاں کافر فلاں سردار نے کٹ کے گرنا ہے، ایتھے ابو جہل مارا جائے گا، اس جگہ تے عتبہ مارا جائے گا، ایتھے شیبہ مارا جائے گا، ایتھے ولید بن عتبہ مارا جائے گا۔ کفار نے جتھے جتھے جس جگہ دے اتے قتل ہو کے گرنا سی حضور نے اس جگہ دے نشاندہی کر، اور اگلے دن پھر انجام ایویں ہی ہویا، جس جگہ تے حضور نے فرمایا سی ایتھے فلاں کافر گرے گا اوتھے اوہی کافر گریا۔ جس ویلے جنگ شروع ہون لگی، ہن مجاہدین دی بے سر و سامانی ہے، کوئی سامان نہیں تھا ایک ہی سامان تھا ان کا، خدا واحد نبی صادق ہے یہ ایمان تھا ان کا۔ اللہ جی اے انہاں دا سامان سی، مسلمان اے سامان لے کے آئے۔ جدو جنگ شروع ہوئی تو مسلمانوں کی طرفوں پہلا شہید حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دا غلام جس دا نام مہجہ سی، مسلمانوں کی طرفوں پہلا شہید ہویا۔ اس کے بعد پھر حضرت حارثہ انصاری شہید ہوئے، پھر عمیر بن حمام شہید ہوئے۔ عمیر بن حمام اے کھجوراں کھا رہے تھے تے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنت کی میں ملے گی؟ کھجوراں کھا رہے تھے۔ حضور نے فرمایا کفار دے نال لڑدے آئے شہید ہویا تو سیدھا جنت تے جائیں گے۔ عمیر بن الحمام نے وہ کھجوراں ایک پاسے سٹ دیتی ہیں اور لڑائی وچ مشغول ہو گئے اور جنگ کردیاں شہید ہو گئے۔ پہلے شہید حضرت مہجہ جو فاروق اعظم دے غلام نے، دوسرے شہید حضرت حارثہ انصاری، تیسرے عمیر بن حمام۔ کفار والوں جڑا پہلا بندہ قتل ہویا وہ اسود مخزومی سی۔ پھر ربیعہ دے دو بیٹے سردار سی، ربیعہ اس دے دو بیٹے سردار عتبہ تے شیبہ، اور تیسرا ولید بن عتبہ مسلمانوں دے سامنے آئے اور للکار کے دعوت مبارزت دیتی، جنگ دے لئی دعوت دیتی۔ حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ ام رسول نبی پاک دے چچا جان، جو حضور علیہ السلام دے رضائی بھائی بھی سن، حضور دے نال رل کے دودھ پیتا، دودھ شریک بھائی، چچا بھی سن دودھ شریک بھائی بھی سن۔ حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے جنگ بدر وچ اپنے سینہ مبارک دے اتے شتر مرغ دا پر بطور نشان لگایا ہوا سی۔ ہوں تسی کہو گے بھئی شتر مرغ دا پر ان دی کی لوڑ سی اتنے؟ اچھا تسی فوجی افسراں نو ویکھیا ہوئے گا، اپنے پاک نوجوان پاکستان دے جو فوجی آفیسر نے تسی انہوں نے ویکھیا ہوئے گا کہ بعض افسر ایسے نے جنہاں نے ٹوپی دے اوتے ایک پر لایا ہوندا، دیکھیا ہے؟
فوجی افسراں نے اپنی ٹوپی دے اتنے پر لایا ہوندا ہے، تے مینوں تے یہی سمجھ آندی ہے کہ شاید یہ پر اس واسطے لاندے نے تاکہ ام رسول حضرت امیر حمزہ دی وہ سنت تازہ ہو جائے کہ انہوں نے بھی اس دن شتر مرغ دا پر لایا سی بطور نشان۔ تو حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ اور دوسرے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اور تیسرے حضرت عبیدہ بن حارث ان تینہ کافراں دے مقابلے وچ آئے۔ کفار والوں عتبہ آیا، شیبہ آیا، ولید بن عتبہ آیا، انہوں نے جنگ دی دعوت دیتی تے مقابلے وچ نکلے حضرت حمزہ نکلے، حضرت علی نکلے، حضرت عبیدہ بن الحارث نکلے، اور نتیجہ پھر کی ہویا کہ ان تینہ نے اپنے مقابل دے اتنے فتح حاصل کی اور تینوں مارے گئے، حضرت حمزہ، حضرت ولی، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ یہ غازی قرار پائے۔ حضرت عبیدہ بن الحارث نو البتہ ٹانگ دے اتنے زخم آیا، زخمی ہو گئے۔ پھر یہ تے سی 1 to 1 لڑائی، ایک دے نال ایک دی لڑائی۔ اس دے بعد پھر اجتماعی حملہ کرنے واسطے جدو دونوں لشکر ایک دوجے دے قریب آئے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے تاکید فرمائی سی کہ جب تک میں اجازت نہ دیواں دشمن تے حملہ نہیں کرنا۔ ہاں اگر دشمن قریب آ جائے اور خود نو خطرہ ہوئے تو فرمایا تیر اندازی کر کے، تیر چلا کے دشمن نو نیڑے آن تو روکنا ہے، لیکن خود کدو حملہ کرنا ہے فرمایا میری اجازت ہوئے گی تو اس ویلے حملہ کرنا ہے۔ دشمن کا جدو زور بڑھیا تو مجاہدین اسلام اللہ دی بارگاہ میں دعاواں کرن لگ پے۔ اللہ تعالیٰ قرآن حکیم میں فرماندا ہے اذ تستغیثون ربکم فاستجاب لکم، یاد کرو اس ویلے نو جدو تسی اپنے رب نو فریاداں کر رہے سو، دعاواں کر رہے سو تے اللہ نے تہاڈی دعا نو قبول کر لیا۔ ادھر سید عالم صلی اللہ علیہ وسلم اپنے خیمے دے وچ قبلہ دی طرف منہ کر کے دعا کر رہے سن کہ یا اللہ اپنی نصرت دا وعدہ پورا کر، اپنی مدد دا وعدہ پورا کر، اور نال اے دعا بھی سی کہ اللہم ان تہلک ہذہ العصابۃ اليوم لا تعبد، اے اللہ اے مٹھی بھر مجاہدین دی میں جماعت لے کے آیا، میرے کو 313 نوجوان نے ایک مٹھی بھر جماعت تینوں منن والی میں تیرے حضور پیش کر دیتی ہے، اگر آج دے دن اس چھوٹی جی جماعت نو تو ہلاک کر دیتا تو پھر یاد رکھ قیامت تک تینوں پوجن والا کوئی نہیں رہے گا، پھر بتاں دے پجاری رہن گے، لا تو بعد پھر تجھے نہیں پوجا جائے گا۔ آپ نے اس دعا میں اتنا الہا کیتا، اتنی آہوزاری کیتی اور اتنے ہاتھ مبارک آسمان دی طرف بلند کیتے کہ جو چادر کندھے مبارک تے سی وہ پیچھے گر گئی۔ صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ جو حضور دے پہرے دار بن کے کھڑے سن، انہوں نے وہ چادر اٹھا کے شانہ مبارک تے رکھی اور کہا بس بس حضور اللہ دی بارگاہ وچ اتنی درخواست کافی ہے، اللہ تواڈے نال اپنا نصرت دا وعدہ ضرور پورا فرمائے گا۔ اور پھر اللہ تعالیٰ دی نصرت اور مدد آ پہنچی۔ فرشتے جنہوں نے سراں دے اوتے سفید امامے رکھے ہوئے سن، چٹیاں پگڑیاں والے فرشتے اتر آئے۔ جبریل امین جو اس فرشتیاں دے اس دستے دے انچارج اور سالار سن، انہاں دی پگڑی دا رنگ زرد سی، پیلی پگڑی سی، امتیاز واسطے، فرق واسطے۔ باقی فرشتیاں دیا پگڑیاں چٹیاں، جبریل دی پگڑی زرد، اور جس گھوڑی تے جبریل امین سوار سن اس دا نام سی ہیزوم۔ جدوں اے فرشتیاں دا دستہ میدان بدر وچ اتریا تے جبریل امین اپنی گھوڑی نو حکم دے رہے سن اقدم ہیزوم، اے ہیزوم اگے بڑھ۔